محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ نستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفسه، بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. قال النبي صلى الله عليه وسلم: الحسن والحسين سيدا أهل شباب الجنة. قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر ہے. انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل
فخر الرسل دانائے سبل مولا کل وہابیاں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام آئے ہر مسلمان تے فرض اور قرض درود پاک پڑھیا کرو. ہر آندے جاندے بندے نو ویکھو گے تواڈے بہن دا ساڈے سنان دا کوئی فائدہ نہیں ہوئے گا. مسجد دے آداب نو ملحوظ خاطر رکھو. قرآن پاک پڑھیا جاوے توجہ نال سنو، حدیث پاک پڑھی جاوے توجہ نال سماعت کرو. دوران گفتگو کوئی بھی خطیب نعت خواں نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام لوے، درود پاک پڑھیا کرو. ہر بندہ اپنے گھروں ثواب دی نیت دے نال مسجد دے اندر آندا ہے. اے نہ ہوئے اسی ثواب لیندے لیندے اپنیاں جھولیاں گناہاں نال بھر کے چلے جائیے. بڑے خوش نصیب ہو جنہاں نو رب کائنات نے عشاء دی نماز جماعت نال پڑھن دی توفیق عطا فرمائی ہے. اور بڑے خوش قسمت نے وہ لوگ جڑے اس وقت اللہ دے پاک گھر دے اندر تشریف فرما نے. میں اپنی تقریر تو پہلے جدو بھی مسجد دے اندر کوئی درس وغیرہ ہوئے اے حدیث ضرور سنانا تاکہ لوگ اطمینان نال تشریف رکھن. نبی پاک نے فرمایا جدو کوئی بندہ اللہ دے گھر اندر تشریف لے کے آندا ہے بہندا ہے بیٹھدا ہے کوئی ذکر و اذکار نہیں بھی کردا جب تک بیٹھا رہندے اللہ ان دی زندگی دے پچھلے گناہاں نو معاف فرماندے رہندے نے. اور تسی تے اللہ دے بڑے قریب لوگ ہو جڑے اللہ دے گھر دے اندر اللہ دا قرآن اور نبی پاک دا فرمان سنن واسطے آئے ہو. میں حدیث سنان تو پہلے دعا کرنا صدقے دل نال آمین کہنا. اللہ جی تینو تیری رحمت دا واسطہ ساڈا ساریاں دا اتھے آنا اپنی رضا واسطے قبول فرما کے ساڈے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے. اللہ دے نبی فرماندے نے اچھا ٹھیک ہے باجی اور کچھ. حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جڑا بندہ گھروں وضو کر کے مسجد دے اندر قرآن پاک دا ترجمہ پڑھن واسطے قرآن دی آیت سکھن واسطے اللہ دے دین دی تعلیم حاصل کرن واسطے انج کئی لوگ قرآن و سنت کانفرنس سنن واسطے مسجد دے اندر گھروں وضو کر کے اللہ دے دین دی تبلیغ سکھن واسطے سکھان واسطے آندے اللہ اس بندے نو قبول حج دا ثواب عطا فرماندے نے. اور آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ گھروں وضو کر کے مسجد دے اندر آ کے با جماعت نماز پڑھ دے اللہ اس بندے نو بھی قبول حج دا ثواب عطا فرماندے نے. بڑے خوش قسمت ہو جڑے احباب اپنے گھر دے اندروں وضو کر کے مسجد دے اندر آئے ہو. دعا فرماؤ اللہ کریم ساریاں دا آنا خالصتاً اپنی رضا واسطے قبول فرما کے اللہ بیت اللہ دا حج نصیب فرما دے. کرنا ہے بیت اللہ دا حج کنے کنے کرنا ہے ذرا سجی انگل چو کے زیارت کرواؤ. ماشاءاللہ ہاتھ پورا ایسے گلو نہیں کیا بھی تھک نہ جائے ہو جے تے کام شروع ہویا ہے. سارے کرنا ہے انشاءاللہ. اللہ وینا پہ ہیں تیرے اگے مشکل کوئی نہیں. اے پیسیاں پوسیاں دا ٹکٹاں ٹکٹاں دا تیرے اگے روڑا کوئی نہیں سانو تے روڑا بن جاندہ ہے. اللہ تینو تیری رحمت دا واسطہ سانو ساریانو بیت اللہ دا طواف نصیب فرما دے. تیسری حدیث آقا فرماندے نے جڑا بندہ فجر دی نماز پڑھے اپنی جگہ تے بیٹھ جائے ذکر و اذکار کرے سورج طلوع ہو جائے تے زوال دا ٹائم ختم ہو جائے تے 2 رکعتاں کنیاں رکعتاں 2 رکعتاں
جیڑا بندہ 2 رکعتاں ادا کر دے اللہ قبول عمرے دا تے قبول حج دا ثواب عطا فرما دیندا ہے۔ اور میرے نبی نے فرمایا چوتھا تے آسان ترین کام، وہ تو کچھ بھی نہیں کر سکدا، کچھ بھی نہیں کر سکدا، اپنے دل دے اندر ارادہ کر لے اللہ اگر تو مینوں مال دیتا تے میں تیرے گھر دی زیارت کرن جاواں گا۔ میرے محبوب فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جدوں حاجیاں دے نامہ اعمال اندروں حج دی پرچی نکلے گی، اے خالص نیت کرن والے رب تیرے نامہ اعمال اندروں بھی حج دی پرچی نو کر چھڑے گا۔ کیوں جی جانا ہے انشاءاللہ؟ اچھی کہو تسی فری جانا سے تیار کوئی نہیں تے پیسے لا کے کتھوں جانا ہے انشاءاللہ؟ تے بابا جی نے کمال کر چھڑی ہے، کی آندے نے چلو جی چلو چلیے مکے گے شریف جی، بیت اللہ دی اندر جس دا بانی حنیف جی، ہر ملکوں پہنچن جوان تے ضعیف جی، گورے تے کالے گو تھے کوئی نتار دا، نام محمد والا صلی اللہ، اچھی آواز نال پڑھو صلی اللہ علیہ وسلم، قال جی ٹھار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم، اچھے کھلو کے ذرا مارو دیوان جی، اے ویچین پھر دے ویکھو عربی جوان جی، اے ویچین پھر دے ویکھو عربی جوان جی، لمبے تے چوڑے سونے رومی پلوان جی، شامیاں دا رنگ ویکھو ڈلکاں پہ امار دا، نام محمد والا، جنوں جنوں پیارے اچھی آواز نال پڑھو صلی اللہ علیہ وسلم، قال جے ٹھار داؤ اندر ورفانا وعداؤ کی رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے، نبیاں چونچائی شان پایا سلطان نے، اے گھر گھر وچ پہنچے آؤ نام سرکار دا، نام محمد والا صلی اللہ، پھر پڑھو ایک باری صلی اللہ، اللہ سانو سارے انو بیت اللہ دا حج نصیب فرما۔ حضرات آج اتھے بھی کانفرنس ہے، ایک شیخ پرے بھی کانفرنس ہے، جنہیں اتھے خطیب نے نہ سارے نے اتھے جانا ہے، دعا فرماؤ اللہ علماء دے سفرانو آسان فرما دے۔ میں اہل بیت دے حوالے نل چند گزارشات کرنیاں نے انشاءاللہ چند منٹ۔ محرم دے اندر 2 شہادتاں نے، ایک امیر المومنین سیدنا عمر فاروق دی شہادت رضی اللہ تعالی عنہ، دوسری شہادت نواسہ رسول جگر گوشہ بطول سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی۔ حضرت حسین شہید ہوئے نے کوئی انکار نہیں کردا، بڑا ظلم ہوئے کوئی انکار نہیں کردا، حسین رضی اللہ تعالی عنہ ابو بکر و عمر عثمان دے تقریباً 40-50 سال بعد شہید ہوئے نے، لیکن شہادت دی خبر امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے رب دی وحی دے ذریعے 50 سال پہلی دے چھٹی۔ واقع کربلا کوئی حادثہ نہیں،
میرے محبوب نے بڑے سال پہلے دس دیتا ہے. کچھ لوگ اہل بیت دی شان اور مقام نو بیان کرن دے لبادے دے اندر اس محرم دے اندر ابو بکر عمر عثمان نو حضرت حسین دا قاتل ٹھہرا کے گالیاں دین دینے. آقا فرماندے نے من سبا صحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین. اللہ دی لعنت فرشتیاں دی لعنت تے ساری کائنات دے لوگاں دی لعنت اس بندے تے جڑا میرے نبی دے صحابہ نو گالی دیندا ہے. ابو بکر عمر عثمان نو گیا اس دنیا تو کئی سال ہو چکے. حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا قاتل انہاں پاک باز ہستیاں نو ٹھہرایا جاندا ہے. ہن میں تانوں اج دسنا ہے کہ قاتل حسین کون ہے. قاتل حسین اچھی بولو قاتل حسین. جنہوں حسین نال پیار گج کے بولو قاتل حسین کون ہے. تواڈے اس پنڈ دے اندر لڑائی ہوئے، پولیس والے آن، ایجنسیاں والے آن، فوج آ جائے، بندے مرے نے، پنڈ والیاں دی گواہی لین گے یا پسرور والیاں دی گواہی لین گے؟ ہیں جی بولو جنہوں کو سمجھ لگ رہی ہے، پنڈ والیاں دی یا پسرور والیاں دی؟ وجہ کیونکہ پنڈ والے موقع دے گواہ نے. موقع دے اچھی بولو موقع دے گواہ نے. اسی تے لڑائی جھگڑے دی گل کر دے نہیں. اہل حدیث مسلکی پیار دا نام ہے، امن دا نام ہے. آؤ جڑے کربلا دے اندر موجود نے انہاں نو پوچھنے آ کہ قاتل حسین اچھی بولو قاتل حسین بیمار کربلا. میرے وال ویکھو، میں اگے تانوں آکھیا ادھر ادھر نہیں ویکھنا، توجہ میرے وال. ماشاءاللہ خطیب پاکستان حضرت مولانا حافظ حبیب الرحمان ضیاء صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آ چکے نے. جاندار شاندار خطاب فرمان گے. فی الحال توجہ میری طرف. موقع دا گواہ دسے گا کہ حسین نو قتل کرن والا کون ہے. بیمار کربلا حسین دا بیٹا جن دا نام امام زین العابدین اس وقت کربلا دے اندر موجود ہے. لو جی اگے باجوہ صاحب نے بھی ترلا کیتا ہے تے میں بھی ہاتھ جوڑ کے ترلا کرنا، تھوڑا تھوڑا اگے اگے ہو جاؤ. آ جاؤ آ جاؤ. منیا تسی وہابی ہو، تسی مان دے اوکھے ہی ہو، لیکن کوئی نہیں ہوں اللہ دا نا جے. آ جاؤ، مجبوری بن گئی. اج پنڈ والے تانوں سویرے کہن گے تسی مولوی دی گل ہی مان لئی. ہیں جی آ جاؤ اگے، کوئی رولا نہیں. آ جاؤ بھائی جان، مسجد چ گوڈے پھڑ کے نہیں بہیدا، اگے آ جاؤ. تسی بڑے معزز ہو، اللہ دے گھر دے پرونے ہو، پر مولویاں دی گل مان لیا کرو. بڑی اوکھی جی منی. حضرت محمد الرسول اللہ علیہ وسلم ہن موقع دا گواہ دسے گا کہ حسین دا قاتل کون ہے. زین العابدین حسین دا بیٹا بھی موجود ہے. علی دی بیٹی جن دا نام ام کلثوم ہے، حسین دی بڑی بہن ہے اور حضرت عمر دی بیوی ہے. فاطمہ دے بدن اندروں علی دی بیٹی، حسین دی سکی بہن اور حضرت عمر دی بیوی اے بھی کربلا دے اندر موجود ہے. کربلا دے اندر موجود ہے. ام کلثوم نو بھی پوچھنا ہے، زین العابدین نو بھی پوچھنا ہے. ایک حسین دی بیٹی ہے جن دا نام ہے فاطمہ بنت حسین رضی اللہ تعالی عنہ. حسین دی بیٹی نو بھی پوچھنا ہے. ایک حسین دی بہن ہے جن دا نام ہے زینب، انہوں بھی پوچھنا ہے. امام باقر بھی کربلا دے اندر 2 سال دی عمر رکھ دے نے، انہوں بھی پوچھنا ہے.
زین العابدین بیٹا، ام کلثوم تے زینب بہن، فاطمہ بنت حسین بیٹی، دسو اے حسین دا خاندان جھوٹ بول سکدا؟ پوچھو زین العابدین نو۔ رافضیاں دیاں معتبر کتاباں جنہ دے اندر یہ بات لکھی ہوئی ہے، جلاء العیون پڑھو، ناسخ التواریخ پڑھو، اور دیگر کتاباں جنہ دے اندر بات موجود ہے حضرت زین العابدین کوفے دے اندر پہنچے، کوفے دیاں عورتاں نے ماتم کیتا، اور کوفے دے لوگ روندے ہوئے حضرت زین العابدین دے سامنے آئے، تے زین العابدین نے کی جملہ بولے آئے؟ آپ فرماندے نے، او کوفیو ہون اپنے رخساراں نو پیٹ رہے ہو، ہون رو رہے ہو، اگر میرے باپ حسین نو تسی قتل نہیں کیتا تے کنے کیتا ہے؟ زین العابدین دی گواہی، حسین دے قاتل کوفی نے، بولو حسین دے قاتل، اچھی بولو حسین دے قاتل کوفی نے۔ ام کلثوم بنت علی جیڑی بیوی عمر دی، حسین دی بڑی بہن نو پوچھنے آ، ام کلثوم دسو تواڈے بھائی نو کنے شہید کیتا ہے؟ حضرت ام کلثوم کھڑی ہوئیاں نے، کوفے دیاں عورتاں اپنے گریبانہ نو چاک کر کے روندیاں ہویاں ام کلثوم دے سامنے آئیاں، تے ام کلثوم بول کے آندیاں نے، ہن ماتم پئیاں کر دیاں، او تواڈے مرداں نے میرے بھرا نو شہید کیتا ہے۔ دوسری گواہی، ام کلثوم کہندی ہے حسین دے قاتل کون نے؟ بولو کوفے جے رشتہ داری تے نہیں کسے دی؟ اچھی بولو پھر حسین دے قاتل کون نے؟ تیسرا نمبر فاطمہ بنت حسین دائے، اے سکینہ بنت حسین دائے، انہاں دوواں بچیاں نے بد دعا دیتی ہے، اور معتبر کتاباں انہاں دے اندر بات موجود ہے۔ انہاں بیبیاں کی آکھیا، ہو کوفیو تسی میرے باپ نو بلوا کے شہید کروایا، تسی میرے دادے علی دے بھی قاتل ہو، میرے تائے حسین دے بھی قاتل ہو، تے میرے تائے حسن دے بھی قاتل ہو، میرے باپ حسین دے بھی قاتل ہو۔ اے 4 تے 5 گواہیاں مل گئیاں کہ حسین دے قاتل کون نے؟ اچھی بولو کون نے؟ کوفی لا یوفی۔ حضرت عبداللہ بن عمر بھی رو رہے نے، حسین کوفے نہ جانا، انہاں بے ایماناں تواڈے باپ نال وفا نہیں کی تھی، انہاں بے ایماناں تواڈے بھائی حسن نال وفا نہیں کی تھی۔ حسین مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا، تیرے اور میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ، اللہ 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 میں قربان جاواں۔ حضرات دی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، اے واقعہ کربلا کوئی حادثہ نہیں، ایک اچانک معاملہ پیش نہیں آیا۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے علی پاک نو بلایا، میرے نبی رو رہے نے، حضرت علی فرماندے نے، سونیا تسی کیوں روندے ہو؟ میرے نبی نو علی نے اپنی خواب سنائی ہے۔ آقا کائنات فرماندے نے، علی پاک جی رب کائنات نے مینوں خواب دے اندر دکھایا، میرے بیٹے حسین نو کربلا دے میدان اندر شہید کر دیتا جائے گا۔ حضرت علی دا غلام جن دا نام عبداللہ، میرے علی دا شگرد بھی ہے، حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا خادم تے غلام بھی ہے، کربلا دے میدان اندروں گزر رہے نے۔ حضرت علی فرماندے نے، غلاماں اے وہ جگہ ہے جتھے میرے بیٹے حسین رضی اللہ تعالیٰ جنہوں پیارے پڑھو رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتا جائے گا۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، اسی سیدان دے نوکراں، رب کائنات دی قسم ہے، سیدان دے نوکراں دے بھی نوکراں، اونا دے نوکراں دے بھی نوکراں، اونا دے نوکراں دے بھی نوکراں، سیدان دے پیران دی خاک ورگے بھی کوئی نہیں، کیونکہ رب کائنات نے سیدان دے بارے
آلے نبی دے بارے، اولاد علی دے بارے، میرے حسنین دے بارے قرآن کریم اندر اعلان فرمایا کہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ رب کائنات نے ارادہ کیتا پاک کرن داؤ، لیکن ایک گل یاد رکھنا ہے، تحصیل پسرور دے رہنے والوں، اردا گرد تو آنے والوں مسلمانوں، اسی سیدان دے غلاماں دے غلاماں، سیدان دے نوکران دے نوکراں، لیکن اہل حدیث دا کی داؤ رب کائنات دی قسم سید کونے رب نو سجدے کرن والا، میرے وال ویکھو مستو میرے وال ویکھو، رب نو سجدہ کرن والا، ایک رب نو داتا منن والا، ایک رب نو مشکل کشا منن والا، ایک رب نو حاجت روا منن والا، مینوں پیدا کرن والے دی قسم قبراں تے سجدے کرن والا، کوڑے کولوں اولاد منگن والا، کوڑے دی پوجا کرن والا، علی نو رب دا شریک بنان والا، امی عائشہ نو گالیاں دین والا، میرے قرآن نو جھوٹا کہن والا، نبی دی ختم نبوت تے ڈاکے مارن والا، اوے گاج کے بولو سید زادہ ہو سکدا، اللہ دی قسم سید نہیں ہو سکدا، سید ہووے جنہیں میرے رب نو داتا مننے آؤ، میرے رب نو مشکل کشا مننے آؤ، میرے نبی نو محمد نہیں بلکہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مننے آؤ، جنہیں میرے نبی نو نبی نہیں مننے آؤ، پاویں نبی دا چاچا کیوں نہیں، پاویں نبی دا رشتہ دار کیوں نہیں، اللہ دی قسم رب نے انہوں سید نہیں جے مننے آؤ۔ میں دو تین مثالاں دے کے گل سمجھا جاواں، نبی نو دا بیٹا پانی دے اندر ڈوب رہے، حضرت نو دعاواں کر دینے مالکا تو میرے نال وعدہ کیتا میں تیری اہل نو بچا لواں گا، اللہ میں کشتی بنا لئیے، اللہ میرا بیٹا پانی دے اندر ڈوب رہے، اللہ میرے بیٹے نو بچا لے۔ رب کائنات نے فرمایا نو نبی چپ کر جا، تیرا پتر مشرک ہے، تو توحید پرستے، اس مشرک دا تیرے نال کوئی تعلق، تیرے نال کوئی تعلق نہیں، اے تیری اہل اندروں نہیں، تیری اہل بیت اندروں کوئی نہیں۔ نبی لوط دی بیوی بھی اہل اندروں چلی گئی، حضرت ابراہیم علیہ السلام، اوے پسرور دے رہنے والوں، اردہ گرد تو آنے والوں مسلمانوں، ابراہیم دا باپ ہے، اے ابراہیم کون ہے جنہوں رب نے خلیل اللہ آکھیا، بیٹے نو ذبیح اللہ آکھیا، اللہ کریم نے فرمایا ابراہیم الذی وفا، ابراہیم وفادار ہے، ابراہیم میرا یار ہے، ابراہیم دا باپ بتاں بنان والا، بت بنان والا، بتاں دی پوجا کرن والا، ابراہیم دعا کر دینے مالکا میرے باپ نو معاف کر دے، رب کائنات نے منع کر دیتا، کل قیامت دا دن ہوئے گا، بخاری مسلم دے حوالے نال گل کر رہے آؤ، آقا فرماندے نے صحابیو ابراہیم رب کائنات نو کہن گے اللہ میرے باپ نو معاف کر دے، اللہ میری اہل بیت نو معاف کر دے، اللہ میری اہل نو معاف کر دے، رب کائنات فرمان گے ابراہیم چپ کر جا، تو معاہدے تیرا باپ مشرک ہے، تیرا تیندہ تعلق کوئی نہیں، اے تیری اہل بیت دے اندروں نہیں ہو سکتا، تیرے تے میرے آخری پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیارا چاچاؤ، ہائے اللہ میں قربان جاواں سیدنا حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھے آؤ، کلمہ پڑھ کے مسلمان ہوئے نے، رب نے شہادتاں دیتیاں، سید الشہداء بن گئے نے۔ ادھر میرے نبی دا چاچا جندہ نام ابو لہب ہے، میرے نبی نو محمد منن والا، میرے نبی نو رسول نہیں مندا، اللہ نو داتا نہیں مندا، اللہ نو مشکل کشا نہیں مندا، اللہ نو حاجت روا نہیں مندا، رب کائنات فرماندے نے سونیا پاویں تیرا سکا چاچے پر میں رب ہو کے کہنا تبت یدا
अबी लहब व तब मा अगना अन्हु मालुहु व मा कसब। सोनिया ए बेईमान इंदी बुढ़ी भी जहन्नम दा बालन बनेगी, ये भी जहन्नम दा बालन बनेगा। जिन्हें तेनू नबी नहीं मनना, जिन्हें तेनू रसूल नहीं मनना सल्लल्लाहु अलैहि वसल्लम, उन्हों मैं सैयद रहन देना। उची बोलो, सैयद रहन देना। सैयद कौन है? जेड़ा रब नू सजदा करदा है। घोड़े नू पूजन वाला सैयद, घोड़े दफन करके दुआवां मंगण वाला सैयद, मुशरक दी मत वजी हुंदी है। ए पिछले दिना उकाड़े दे अंदर एक गूंगा पीर है, गूंगा पीर। मीडिया ने खबर चलाई, उस बेईमान नू कोई शै नहीं लभी, उन्हें अपना कुत्ता मरिया दफना दिता है। कब्रस्तान च कुत्ता दब के ना, अगर ये बात इंटरनेट ते मौजूद ना होवे, मैं जिम्मेदार हाँ, मैं देनदार हाँ तुहाडा। कुत्ता दब छड़िया। पिछले दिना उकाड़े दे अंदर एक गधा निकलिया सी, गधा कबर अंदर गधा दब के ऊपर कुरान पाक दियां चादरां चाड़ियां ने। हुण कुछ नहीं लब्बा ते इन्हां बेगैरतां ने कुत्ता दब छड़िया। क्या इंसानियत दी तौहीन नहीं? बोलो। अल्लाह दी कसम, अल्लाह मुशरक कोलों अकल सलीम छीन लैंदा है। अकल ही नहीं रहिंदी। अकल रहिंदी? उची बोलो, अकल रहिंदी? दाता कौन है? जिन्हां दा अल्लाह है। बोलो, दाता कौन है? अल्लाह ही। दाता कौन है? ए जमीन और आसमान नू बनाने वाला कौन है? तेनू ते मैनू पैदा करने वाला कौन है? अल्लाह ही। अल्लाह बी दा अकीदा मुशरकां दा है। अल्लाह भी, नबी भी, अल्लाह भी, अली भी, अल्लाह भी, वली भी ना। ही दा अकीदा नबियां दा। उची बोलो, सारियां नू पालण वाला कौन है? दसो सारे जग नू बनाउण वाला कौन है? जिन्होंने अल्लाह ने बनाया, अल्लाह ने बनाया, मिल के मेरे नाल मुहब्बत का इजहार करना है। दसो सारे जग नू बनाउण वाला कौन है? दसो सारे जग नू बनाउण वाला कौन है? ए वक्खो वख सूरतां, ए वक्खो वख सूरतां सजाउण वाला कौन है? कौन है? सजा चुका जिन्हों का ता होंदा है तो सारे बोलो कौन है? दसो सारे जग नू बनाउण वाला कौन है? लगी हुई प्यास इस्माओ ईल नन्नी जान सी, लगी हुई प्यास इस्माओ ईल नन्नी जान सी। दौड़ी सफा मरवा ते माई परेशान सी, दौड़ी सफा मरवा ते माई परेशान सी। फिर पैरां थल्लों दम दम, पैरां थल्लों दम दम चलाउण वाला कौन है? कौन है? उची बोलो, कौन है? सारे नबियां दा मुश्किल कुशा कौन है? अल्लाह। वो बोलो अल्लाह। अल्लाह अल्लाह अल्लाह। मैं कुर्बान जावां, गल दूर ना चली जाए। सैयदां दे नौकरां दे नौकर, नौकरां दे नौकर, खादमां दे खादम आओ, लेकिन कबर ते झुकण वाला, घोड़े दी पूजा करन वाला, घोड़े दे थल्लों नंगण वाला, असी ओनू सैयद नहीं मानदे। सैयद कौन है? रब दी इबादत करन वाला, 5 टाइम दा नमाजी, कुरान पढ़न वाला, मेरे नबी नू नबी मनण वाला, सहाबा दा अदब एहतराम करन वाला। आइए जरा गौर कीजिए, सैयदां दी शान क्या है, सैयदां दा मुकाम क्या है। मेरे नबी ने खुतबा हज्जतुल विदा इरशाद फरमाया, आका कायनात अलैहिस्सलातु वस्सलाम खुतबा देने तो बाद रस्ते दे अंदर मेरे नबी ने एक जगह ते कयाम फरमाया। हाय अल्लाह, मैं कुर्बान जावा मुसलमानों, मेरे नबी बैठे हुए ने, अल्लाह दे नबी ने खुतबा दिता। आप फरमांदे ने, सहाबियो मैं तुहाडे अंदर 2 भारियां चीज़ां, मुस्लिम शरीफ दी रवायत, वहाबियो मुस्लिम शरीफ दी रवायत सुनियो, मुस्लिम शरीफ दी रवायत
آقا فرماندے نے میں دو پاریاں چیزاں، دو وزنی چیزاں، دو قیمتی چیزاں تواڈے اندر چھڈ کے جا رہا واں، انہاں نوں مضبوطی نال پکڑ لینا، رب کائنات دی جنت دے راہ اوپر گامزن رہو گے۔ ایک روایت اندر آندا ہے ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ۔ ایک روایت اندر آندا ہے میں دو پاریاں چیزاں، دو بھاریاں چیزاں، ایک رب دا قرآن ہے، دوجی میری اہل بیت ہے۔ میرے نبی پاک نے فرمایا صحابیو انہاں نوں مضبوطی نال پکڑ لینا، رب کائنات تانوں گمراہ نہیں ہون دے گا۔ ہائے اللہ میں قربان جاواں مسلمانوں، قرآن بھی آلہ، میرے نبی دی اہل بیت بھی آلہ، قرآن بھی شان والا، میرے نبی دی اہل بیت بھی شان والی، قرآن بھی مقام والا، میری نبی دی اہل بیت بھی مقام والی، قرآن بھی عزتاں والا، میرے نبی دی اہل بیت بھی عزتاں والی۔ میرے نبی پاک رو پیندے نے، آقا رو رو کے کہندے نے مسلمانوں میں کچھ نہیں منگدا، مینوں طیف دے اندر پتھر مارے گئے، میریاں بیٹیاں نوں طلاقاں دتیاں گئیاں، مینوں طرح طرح دیاں گالیاں دتیاں گئیاں، میرے بلال نوں تپ دی ریت تے لٹایا گیا، میری سمیہ دے دو ٹکڑے کیتے گئے، مینوں مکے دے اندروں نکال دیتا گیا، مینوں مکے دے اندروں نکال دیتا گیا، مینوں طرح طرح دیاں زیتاں دتیاں گئیاں، کچھ نہیں منگدا، کچھ نہیں منگدا، کچھ نہیں منگدا، لیکن اللہ دا واسطہ دے کے کہنا نبی واسطہ دے رہے، اوہ نبی واسطہ دے کے کہندے مسلمانوں میری اہل بیت نال پیار کرنا، میری اہل بیت دا ادب کرنا، میری اہل بیت دا احترام کرنا۔ اج ماد اللہ لوکی حسین نو خارجی کہندے نے، اج لوکی حسین نو ماد اللہ برے لفظاں نال یاد کر دے نے۔ رب کائنات دی قسم جن دے دل دے اندر حسین دا پیار کوئی نہیں، وہابی ہونا تے بڑی دور دی بات ہے، اللہ دی قسم او بے ایمان مسلمان بھی ہو سکدا۔ اچھی بولو اپنے عقیدے دی گواہی دینی ہے، حسین دا منکر کل بھی کافر ہے، آج بھی کافر ہے، حسن دا منکر کل بھی کافر ہے، آج بھی کافر ہے۔ اگر اپنے گناہ تو توبہ نہیں کردا، اللہ دی قسم قیامت دیاں دیواراں تک کافر ہے۔ جی میں نبی دا منکر کافر ہے، جی میں صدیق دا منکر کافر ہے، جی میں عمر دا منکر کافر ہے، جی میں عثمان دا منکر کافر ہے، جی میں علی دا منکر کافر ہے، اللہ کریم دی قسم حسنین دا منکر بھی اچھی بولو حسنین دا منکر جن دے دل اندر حسین دا پیار کوئی نہیں، وہابی تے بڑی دور دی گالے، خدا دی قسم اسی انہوں مسلمان بھی مان دے۔ اے رافضیاں پیچھے، شیعہ دی دشمنی پیچھے، اہل بیت دی محبت نو بھول گیا۔ اسی جلسے کرانے ہاں سیدنا ابو بکر صدیق کانفرنس، خلیفہ اول، خلیفہ دوم، خلیفہ سوم، جدو حسین دی واری آندی ہے واقعہ کربلا، خدا دی قسم حسین پلا کون ہے؟ میرے نبی نے فرمایا لوگو جنت دی نوجوانہ دا سردار ہے حسین رضی اللہ تعالی تے سردار دی نفرت اور بغض دل دے اندر رکھ کے کوئی بے ایمان جنت چ جا سکدا؟ اچھی بول جنت چ جا سکدا؟ خدا دی قسم نے جا سکدا۔ جن دے دل اندر حسن و حسین فاطمہ علی دا پیار کوئی نہیں، او جنت دا حقدار میرے نبی دے پیارے نواسے۔ حضرت انس فرماندے نے لوگو رضی اللہ تعالی، اللہ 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 میں قربان جاواں، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے سردی دیاں ٹھر دیاں راتاں میں عشاء دی نماز تو بعد دا ٹائم ہے، نبی پاک دے گھر مبارک دے اندر آیا آ کے دروازے تے دستک دیتی ہے، سونیاں کچھ مسئلے پوچھنے نے، کوئی گلاں پوچھن آیا واؤ۔ میرے نبی نے دروازہ کھولیا، آپ نے اوپر چادر مبارک لئی ہوئی ہے، ان کر کے چادر دے اندر بار بار حرکت ہو رہی ہے۔ حضرت انس
فرماندے نے سونیا میرے ماں باپ قربان جاون اے چادر دے اندر کون ہے؟ میرے نبی نے اپنی چادر نو ہٹایا آپ نے حسنین نو سامنے کر دیتا آسمانہ دی طرف چہرہ اٹھایا آپ فرماندے نے اللہ سونیا میں انہاں نال پیار کرنا اللہ جڑا انہاں نال پیار کر دے اللہ تو انہاں نال پیار فرماؤ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے عشاء دی نماز تو بعد دا ٹائم ہے میرے نبی مسجد دے اندر تشریف فرماؤ حسنین مسجد دے اندر ہی سو گئے نے میرے نبی نے فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا نواسیاں نو گھر چھڑا وہ حضرت بلال فرماندے نے میں دوواں نو موڈیاں تے بٹھا لے آؤ میں لے کے مسجد دے باران لگاواں میں گلی دے اندر ویکھے آؤ بہت زیادہ اندھیرا نظر آیا بہت زیادہ اندھیرا نظر آیا حضرت بلال فرماندے نے مسلمانوں میرے دل دے اندر خیال آیا بلال گلی اندر نیرا بہت زیادہ اگر تیرا پیر پھسل گیا اگر تیرا ٹھڈا لگ گیا بلال تو گر جانے نواسیاں نو چوٹ آ جانی ہے رب نے ناراض ہو جانے اللہ دے نبی نے ناراض ہو جانے ہائے اللہ میں قربان جاواں بلال دل دے اندر ڈر رہے نے دل دے اندر خوف کر رہے نے حضرت بلال فرماندے نے مسلمانوں اجے میں دل دے اندر خیال کیتا رب کائنات نے آسمانہ تو بجلی چمکائی ہے اللہ نے گلی نو روشن فرما دیتا نواسیاں واسطے گلی نو روشن فرما دیتا میں انہاں دوواں نواسیاں نو لے کے تے حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیٹی دے گھر اندر چھڑ آیا اماں جی عائشہ پڑھو رضی اللہ تعالی جنہ دی ماں پڑھو رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ہائے اللہ میں قربان جاواں مسلمانوں اماں فرماندیاں نے رب کائنات نے حسنین نو جنت تے نوجواناں دا سردار بنایا حسنین دی ماں نو جنت دیاں عورتاں دا سردار بنایا ایک دن فاطمہ نو کھڑا کر لیا آپ فرماندیاں نے بیٹی فاطمہ اماں حکم ہوئے نبی پاک جدو زندہ سن وفات دا وقت قریب سی بیٹی فاطمہ تینوں اپنے قریب بلایا جی اماں قریب بلایا تو رونا شروع کر دیتا پھر ہسنا شروع کر دیتا اماں پوچھ دیاں نے بیٹی فاطمہ دسو تے صحیح اللہ دے نبی نے کی آکھیا حضرت فاطمہ فرماندیاں نی اماں میں توانوں دسنا تے نہیں سی لیکن نبی پاک تواڈے نال پیار بڑا کر دے سن تساں نبی پاک دی محبوبہ سو رب کائنات نے تواڈے نکاح دا حکم اللہ نے آسمانہ تو نازل فرمایا سی ہاں اماں منوں نبی پاک نے پہلے جدوں بلایا آپ نے بلا کے آکھیا بیٹی فاطمہ میرے دنیا تے جان تو وقت قریب آ گیا میں تینوں چھڑ کے جان والا میں رونا شروع کر دیتا پھر مینوں قریب بلایا ابا جی نے قریب بلا کے آکھیا بیٹی فاطمہ رب کائنات نے تینوں جنتی عورتاں دا سردار بنا دیتا ہے تھوڑا تھوڑا اور اگے ہو جا صرف ایک ایک قدم اگے ہو جا وہ باہر جنہیں تو ہی بیٹھے ہونے باہر اگے ہو جاؤ آجو اور کچھ کھانا کھانڈے نے اندر آجو اور اگے ہو تھوڑا ایک ایک قدم اور اگے ہو صرف اے جڑے چول تسی کھوائے نے وہ تے اگے کر کے ہضم ہو گئے نے اگلے ڈبے پیک کرو کیوں جی قرارداد پیش کر دیے قرارداد پیش کر دینے اگلے ڈبے آنستے جلسے تو بعد بھائی امام دلی ذرا کیمرہ ادھر نو مارو نا ماشاءاللہ درود پاک پڑھو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اے بے ایمان کہندے میں عائشہ نو ماں نہیں ماندا میں اکثر کہنا او بے ایمانا اوے لگینا اوے موتے دی پیداوار تو ماں ماندا نہیں رب تیرے جیسے غلید نو پتر بنن دی توفیق ہی نہیں دے رہا کیوں جی قرآن کی کہیں دے مومنہ دی جنہ دی ماں صرف ہو بولو مومنہ دی اجے بھی سارے نہیں بولے مومنہ دی النبی اولا بالمؤمنین
اچھی کہو سبحان اللہ. ایشا مومنہ دی سارے بولو مومنہ دی تے مومنہ دی ماں ہے کسے رافضی خارجی دی ماں. پتہ ہے امی جان کون نے؟ اللہ. سید العابدین سید العابدین سید العابدین تیری کیا بات ہے سید العابدین تیری کیا بات ہے سیدہ عائشہ تیری کیا بات ہے سید العابدین سیدہ عائشہ سیدہ عائشہ تیری کیا بات ہے میرے آقا کے بستر کی زینت بنی ساری امت کی دیکھو وہ ماہ بنی میرے آقا کے بستر کی زینت بنی ساری امت کی دیکھو وہ ماہ بنی جس کے بستر پہ رب کا قرآن آتا تھا جس کے بستر پہ رب کا قرآن آتا تھا اے علی کی بیمار تیری کیا بات ہے سید العابدین تیری کیا بات ہے سیدہ عائشہ تیری کیا بات ہے حافظہ قاریہ مفتیہ عالمہ حافظہ قاریہ مفتیہ عالمہ زاہدہ شاکرہ تیری کیا بات ہے اللہ اکبر. مومنہ دی اچھی بولو مومنہ دی علی دیوی علی دیوی مائیں. پھر میں اکثر کیا کرنا علی کا دشمن نبی کا دشمن نبی کا دشمن خدا کا دشمن اے ماں علی کی جو تیرا دشمن وہ بال یقین مرتضیٰ کا دشمن جڑا امی نو گال کر دے اللہ دی قسم او ڈائریکٹ نبی پاک نو گال کر دے. مسجد دے اندر علماء تشریف فرمانے قرآن کہندے نا پاکاں واسطے پاک نے پاکاں واسطے اچھی بولو پاکاں واسطے تے گندیاں واسطے گندیاں نے. جڑا امی عائشہ تے تومت لگاندہ ہے خدا دی قسم میرے نبی نو گالی دیندہ ہے نبی نو گالی دیندہ ہے اور جڑا امی نو گالی دیندہ ہے خدا دی قسم اندہ پتا کریو حلال زادہ نہیں ہو سکدا حلالی ہو سکدا حلال زادہ حسین نے بھی آکھیا سی اے کوفیوں میں نو قتل نہ کرے ہو اگر تسا میں نو مار چھڑے قیامت تک حلال تے حرام دی تمیز نہیں رہے گی. شام غریباں چ بھی نہیں رہندی اگے پیچھے بھی نہیں رہندی. اللہ نے ذلیل کر چھڑے ہے. اللہ جڑے تیرے نبی دے یاراں نو تیرے نبی دیاں بیویاں نو گالاں کڈ دے نے اللہ جے ہدایت نصیباں چ دے چھڈ ورنہ عبرت دا نشان بنا دے. او کہہ دیو آمین. تسی آمین کہن لگے بھی ڈر دیو چیکو آمین. اللہ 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 میں قربان جاواں دو چار گلاں کر کے میں گل ختم کر دینی ہے. کون حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی کریم سفر دے اندر جا رہے نے رستے دے اندر قیام کیتا حضرت فاطمہ دے خیمے دے قریب آئے نے آپ فرمان دے نے مسلمانوں میرے نواسیاں دے رون دیاں آوازاں آ رہیاں نے بیٹی فاطمہ حسنین کیوں رون دے نے ابو جی پانی کوئی نہیں پانی دی وجہ تو رو رہے نے. میرے نبی علیہ السلام نے دوواں نو بار بلایا دوواں نو بار بلا کے میرے نبی نے صحابہ نو آرڈر کیتا آقا فرماندے نے صحابیو جاؤ کی تو پانی لب کے لے کے آؤ میں اپنے نواسیاں نو پانی پلانا چاہنا ہوں لیکن پانی نظر نہیں آیا. میرے نبی نے حسن نو اٹھایا کہ نو اٹھایا
حسن نو اٹھایا پھر حسین نو اٹھایا دونوں نو اٹھا کے میرے نبی نے اپنا لب چسایا اپنی زبان چسائیے اللہ دے نبی نے دونوں نو اپنی زبان چسا کے انہاں دونوں دی پیاس نو دور فرما دیتا ہے حضرت حسن چل رہے نے حضرت حسین چل رہے نے حضرت حسین چل رہے نے آقا فرمانے نے صحابیو جنہیں جنتی ویکھنے میرے حسین نو ویکھ لو رب کائنات نے میرے حسین نو جنت نوجوانہ دا سردار بنایا میرے نبی ممبر رسول تے تشریف فرمانے آقا خطبہ دے رہے نے خطبہ دیندیاں انج دو بچے بندیاں دے کندیاں تے ہاتھ رکھ دے میرے نبی والا رہے نے اوے نواسیاں والے بندہ دفتر اندر بیٹھا ہوئے بندہ مسلے تے بیٹھا ہوئے بندہ ممبر تے بیٹھا ہوئے لاڈلے نواسے آ جاون لاڈلے بچے آ جاون لاڈلے پتر آ جاون بندہ اپنی مسند نو چھوڑ دین دے بندہ اپنی کرسی نو چھوڑ دین دے میرے نبی نال بڑا پیار کر دینے اماں فرماندیاں نے انہاں دے ہونٹاں تے میرے نبی ہونٹ رکھ کے دعا کر دینے مالکا میں انہاں نال پیار کرنا اللہ جڑا انہاں نال پیار کر دے اللہ تو انہاں نال پیار فرماؤ اماں جی فرماندیاں نے اکثر میرے نبی پاک حسن دے ہونٹاں تے ہونٹ رکھ کے دعا کیتا کر دے میرے نبی صلی اللہ علیہ وسلم آپ نے ممبر چھڑے آؤ ممبر چھڑ کے میرے نبی نیچے آئے نے انہاں نے لال رنگ دے گڑتے پہنے ہوئے نے میرے نبی نے دوواں نواسیاں نو اپنے سینے نہ لا لے آؤ اللہ دے نبی نے ایک دا متھا چومے آؤ ایک دا گڑا چومے آؤ جن دا متھا چومے آؤ میرے نبی علیہ السلام نے فرمایا آقا فرمانے نے مسلماناں دے دوواں گروہاں دے درمیان صلح کرا دے گا یعنی حسن دے درمیان حضرت امیر معاویہ دے درمیان صلح ہو گئی اوے سیال کوٹیو اوے پسرور دے رہنے والو اوے اردہ گرتوں آنے والو میرے نبی نے متھا چوم کے دسیا مسلمانوں اللہ نے میرے بیٹے حسنوں دنیا تے بھی سردار بنایا ہے اللہ نے جنت دے اندر بھی میرے بیٹے نو کی بنایا ہے بولو کی بنایا ہے جنہ حسن دی سرداری سے جنت سے جانا اچھی بولو کی بنایا ہے پھر بولو کی بنایا ہے گلزار مصطفیٰ دے من ٹھار پھولنے دو گلزار مصطفیٰ دے من ٹھار پھولنے دو اوے جنتی شہزادیاں دے سردار پھولنے جڑے جنتی شہزادے بننا چاندے ہو مل کے پڑھ لو جنتی شہزادیاں دے سردار پھولنے دو جنتی شہزادیاں دے سردار پھولنے دو الحسین منی وانا من الحسین اندہ یار رب بھی بیلی اندہ یار رب بھی بیلی جندے یار پھولنے دو اندہ یار رب بھی بیلی جندے یار پھولنے دو اللہ مینو نے پیارے تو بھی پیار کر اندے نال رب ہے راضی تڑپ جانا اندے نال رب ہے راضی اندے نال رب ہے راضی جندہ پیار پھولنے اللہ اکبر اللہ حسنین دی سب نالوں بڑی شان کیے حسنین صحابی ہے یہ دو میں کی نے اچھی بولو سارے بولو حسن و حسین دی سب نالوں بڑی شان ہے وے کہ اے نبی پاک دے صحابی نے کی نے اللہ دی قسم رشتہ داری کام نہیں جی آندی جب تک میرے نبی نو دلوں تسلیم نہ کیتا جائے بڑیاں مثالاں نے تسی بھی جان دے ہو
اتنا دی سب نالوں بڑی شان ہے وے کہ دوویں نبی دے اوے بھابیو بولو نبی دے مولانا صدیق باجوہ صاحب زندہ باد ماشاءاللہ محترم المقام جناب حضرت مولانا صدیق باجوہ صاحب حافظہ اللہ تعالی متعن اللہ بطولی حیاتی تشریف لے کے آئے میرے بل ویکھنا آخری گلہ حسنین دی سب نالوں بڑی شان ہے وے کہ نبی دے اوے بولو اللہ دا نا جے نبی دے صحابی تے صحابیاں دی شان اندر اللہ نے قرآن دے وچ 750 تو زیادہ کنیاں 750 تو زیادہ اللہ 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 میں قربان جاواں رب کائنات نے فرمایا وَعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ والفسوق والعصيان أولئك هم الراشدون حسنین دی سب نالوں بڑی شان ہے وے کہ صحابی نے اللہ دی قسمیں اللہ جب تک زندہ رکھے انہاں دی محبت اندر زندہ رکھے کہہ دیو آمین اچھی کہہ دیو آمین اللہ موت آئے تے انہاں دی شان بیان کر دیا شہادت دی موت نصیب فرما دے اللہ اکبر اللہ پتہ ہے حسین کون ہے حسین زندہ باد ہے حسین اچھی بولو جڑے من دے حسین پھر بولو حسین حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے بلا کے جو شہید کروائے برباد ہے حسین زندہ باد ہے حسین پائی نو بیکھ لو چنگی طرح شاید آخری زیارت کروانا آیا ہوئے اچھی کہو حسین اچھی کہو حسین حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے بلا کے جو شہید کروائے برباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین وہ جوان ہے جو قاری ہیں قرآن ہے صحابی ہیں رسول ہے نبی کا خاندان ہے صحابی ہیں رسول ہے نبی کا خاندان ہے صدیق عمر کا لاڈلا زمانے بھر کو یاد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے وآخر دعوانا الحمد